سیاسی صورتحال دی۔ اج ویسے اگر ویکھیا جاوے تے جیہڑے دوویں ایوان سن، چاہے اوہ قومی اسمبلی دا اجلاس سی یا سینیٹ دا اجلاس سی، اوتھے اک بہتری نظر آئی ہے، کیونکہ پہلے تہانوں پتہ ہے کہ جی اپوزیشن لیڈر دا تقرر کیتا گیا قومی اسمبلی چ۔ اوہدے بعد اج جیہڑا ہے اوہ سینیٹ وچ وی جیہڑا ہے قائد حزب اختلاف جناب سینیٹر راجہ ناصر عباس صاحب نوں جیہڑا ہے اپوزیشن لیڈر مقرر کر دتا گیا تے اوہدا جیہڑا ہے اوہ نوٹیفکیشن وی حفیظ اللہ شیخ صاحب جیہڑے سیکرٹری سینیٹ نیں، انہاں نے جاری کر دتا۔ تے اج جیہڑا ایوان دا ماحول سی، قدرے بہتر نظر آیا۔ اسد قیصر صاحب، پاکستان تحریک انصاف دے جیہڑے باقی رہنما، بیرسٹر گوہر صاحب یا باقی جنے وی رہنما نیں، انہاں نے وی اوتھے گفتگو کیتی قومی اسمبلی دے وچ، تے نال رانا ثناء اللہ صاحب، طلال چوہدری صاحب تے جیہڑے مسلم لیگ نون دے رہنما نیں، انہاں نے وی گفتگو کیتی۔ لیکن اک اچھی گل ایہہ نظر آئی کہ اوتھے ماحول قدرے بہتر ہے، جیہڑی پرانی صورتحال سی اس توں بہتری ہے۔ اسی طرح ہی اج سینیٹ وچ وی علامہ راجہ ناصر عباس صاحب نے وی خطاب کیتا، تے اوہدے علاوہ جیہڑے حکومت تے اوہدے اتحادی جماعتاں دے سینیٹرز نیں، انہاں نے وی خطاب کیتا۔ لیکن معاملہ جیہڑا ہے اوہ بہتری والے پاسے جیہڑا ہے اوہ جاندا ہویا نظر آیا۔ بہت ہی سیاسی ماحول جیہڑا ہے اوہ گرما گرم ہے ایتھے وفاق وچ، کیونکہ اج اک واری فیر جیہڑا ہے اوہ دن سی بانی پی ٹی I نال ملاقات دا۔ ملاقات جیہڑا ہے اوتھے لوک جمع ہوئے پر ملاقات نہیں ہو سکی۔ اسے ملاقات واسطے جیہڑے پاکستان تحریک انصاف دے رہنما نیں، بیرسٹر گوہر صاحب، سلمان اکرم راجہ صاحب، اعظم سواتی صاحب، کجھ سینیٹرز، کجھ باقی لوک جیہڑا ہے ملاقات دے حوالے نال پٹیشن دائر کرن واسطے جیہڑا ہے اوہ اسلام آباد ہائی کورٹ وی گئے۔ انہاں دی چیف جسٹس صاحب نال تے ملاقات نہیں ہو سکی، لیکن اوہ پٹیشن دائر کر کے واپس آ گئے تے انہاں کہیا کہ ساڈا اک قانونی حق ہے کہ بانی چیئرمین نال ساڈی ملاقات کروائی جائے۔ تے نال ایہہ وی کہیا گیا کہ ایہہ وی ہو سکدا ہے، جس وقت میں پروگرام ریکارڈ کر رہیا، کہ جی شاید اج بیرسٹر گوہر صاحب دی ملاقات کروا دتی جاوے تے اوہدے بعد جیہڑا ایہہ ماحول ہے مزید بہتری والے پاسے جاوے۔ ہن معاملہ ایہہ ہو گیا کہ اک پاسے ایہہ چل رہیا ہے، لیکن دوجے پاسے جیہڑے سخت تقریراں نیں، اوہدے وچ خواجہ آصف صاحب، وزیر دفاع صاحب، اج جیہڑا ہے انہاں کہیا کہ جی مذاکرات دے تے کہہ رہے نیں، رانا ثناء اللہ صاحب وی کہہ رہے نیں کہ جی اسی مذاکرات کرنا چاہنے آں پاکستان تحریک انصاف نال، اپوزیشن نال۔ خواجہ آصف صاحب وی کہہ رہے نیں، لیکن خواجہ آصف صاحب دا ایہہ کہنا سی کہ دسو، جیہڑے پاکستان تحریک انصاف والے نیں، انہاں دے حوالے نال اسی تے مذاکرات دے حوالے نال اسی تے انہاں نال جیہڑا ہے اوہ بڑے سنجیدہ آں، لیکن ایہہ کوئی چار پنج زباناں بولدے نیں، اسی جیہڑا ہے اوہ کس زبان تے اعتبار کریے؟ خواجہ آصف صاحب کہندے نیں کہ جی حکومت تحریک انصاف نال مذاکرات وچ سنجیدہ ہے، پر میں سمجھدا کہ پی ٹی I خود مذاکرات وچ سنجیدہ نہیں۔ انہاں ایہہ کہیا کہ جی پی ٹی I چار پنج زباناں بولدی ہے، پی ٹی I والے کدے فرینچ وچ گل کردے نیں، کدے انگلش وچ، پنجابی تے اردو وچ۔ ہن اساں انہاں دی کیہڑی زبان نوں سمجھیے؟ انہاں دا ایہہ کہنا سی کہ دسو، اسی کیہڑی زبان تے اعتبار کریے؟ خیبر پختونخوا دی حکومت ہور زبان بولدی ہے تے اسمبلی وچ بیٹھے لوگ کوئی ہور زبان بول رہے نیں۔ انہاں دے کہن دا ایہہ مقصد سی کہ جی مختلف جیہڑے رہنما نیں پاکستان تحریک انصاف دے، انہاں دا جیہڑا ہے موقف الگ الگ ہے۔ انہاں دے کہن دا ایہہ مقصد سی۔ انہاں ایہہ وی کہیا کہ جیہڑے لوگ باہر بیٹھ کے گالم گلوچ کر رہے نیں، سب توں پہلاں تاں انہاں دی زبان بندی ہونی چاہیدی ہے، تے جیہڑے لوگ باہر بیٹھ کے پاکستان دے خلاف بولدے نیں، ایہہ اوہ اپنی مرضی نال نہیں بول رہے، بلکہ اک باقاعدہ حکمت عملی دے تحت جیہڑا ہے ایہہ سارا کجھ ہو رہیا ہے۔ تے جیہڑا ہے اوہ حکومت، جیہڑے لوگ نیں حکومت دے، انہاں نوں وی باہر بیٹھ کے گلاں جیہڑا ہے اوہ کڈھیاں جاندیاں نیں۔ تے وفاقی وزیر دفاع دا ایہہ وی کہنا سی کہ جی پی ٹی I جیہڑا ہے اوہ بیک ٹریک جیہڑا ہے اوہ کرن تے دو نمبری کرن لئی اپنی سپیس رکھنا چاہندی ہے، تے ایہہ صرف پی ٹی I دی نیت وچ فتور ہے۔ اگر پی ٹی I دی نیت ٹھیک ہووے تاں مذاکرات وی ہو سکدے نیں تے انہاں دا نتیجہ وی نکل سکدا ہے۔ ایہہ سب کجھ چل رہیا ہے، لیکن بہرحال جس طرح میں تہانوں پہلے کہیا ہے کہ جی اج ماحول جیہڑا ہے اوہ حکومت تے اپوزیشن دے درمیان بہتر نظر آیا، تے اسی وی دعا کرنے آں۔ ظاہری گل ہے کہ ملک اگر حکومت ہے تے اپوزیشن، ایہہ دوویں جیہڑے نیں اوہ ضروری نیں۔ ایوان دے جیہڑے دوویں حصے نیں، چاہے اوہ سینیٹ ہووے یا قومی اسمبلی ہووے، اوہدے وچ حکومت ہووے، اپوزیشن ہووے، باقی جتنے وی جماعتاں نیں، اوہ بڑے امپورٹنٹ نیں، کیونکہ اگر ایہہ سارے مل کے باہون گے تے ملک دے جیہڑے اسپیشلی جیہڑے قومی سلامتی دے معاملات نیں، انہاں تے کوئی گل بات ہوئے گی تے کوئی نتیجہ نکلے گا۔ اسی ویکھیا کہ پچھلا جتنا وی عرصہ گزریا ہے، اوہدے وچ حکومت تے اپوزیشن دے آپس دے معاملات ٹھیک نہیں رہے اور مسلسل جیہڑے ایوان نیں، اوہدے وچ خرچہ تے ایہہ جیہڑا ہے نیشنل ایکسچیکر دا، ساڈے تہاڈے ٹیکسز دے پیسے نال جیہڑے اجلاس ہوندے نیں، اوہ تے ہوندا رہیا، لیکن بہت ہی گھٹ سانوں نظر آیا کہ کوئی بہتری والے پاسے معاملہ جاوے تے عوام دی فلاح واسطے، عوام دی بہبود واسطے کوئی کم کیتا جاوے۔ امید میں ظاہر کرنا پروگرام دے آخر وچ کہ اللہ کرے گا انہاں ساریاں نوں سمجھ آئے گی تے ایہہ مل باہن گے تے آپس وچ کوئی بہتر گل کرن گے، تاکہ آخر اوہ لوگ جنہاں نے انہاں نوں ووٹ دے کے ایوان وچ پہنچایا، چاہے اوہ حکومت وچ نیں، چاہے اوہ اپوزیشن وچ نیں، اوہ اس عوام دی بہتری تے فلاح واسطے جیہڑا ہے اوہ کوئی گل کرن گے تے